أبلي نسلي يومي تب أوي كنجلا يومي هيا هيا بندے پر چھپو وہ کھوندے پر یار بچاڑ جاؤ مہربانی کرو یار بیلی نسلی ہوئے تے بھاویں کنگلائی ہوئے پچھے پچھے ہوئے تھوڑا جی مہربانی دینا پچھے پچھے ہو جاؤ بڑی مہربانی یار کی نہیں بھائی رہو بھائی جن بھائی جو تھلے بھائی جو بھائی جو مہربانی دینا جاگیر حیا دے اولے او تا پھٹ گئی اوے ہار دی ویندا نہیں باوے پنج پنج سال نہ بولے ایک دوڑا ہو رہے اس تو بات کی توجہ دمی نال دے ویرلک دے ڈھل دی دیگے او دے شاعر چمسے مسے اپڑے حوصلہ ملن دے شوق چی دل ٹر دیا کر لے ترکڑی تواڈی راوی دا شاعر پک لگے تا برا دنو علم ہویا ہے ان غربت بخت چ جکڑے ہویا کہ انہ ملن تو صاف انکار چا کیتا میرے پٹ ویکھ کے کبھی کپڑے دا تھان ہوندا ہے سونے بندیاں دا کیڑا دل بے ایمان ہوندا ہے حسن بدت دل کسی ودا حسن بدت دل کسی ودا Yeah.
توجہ مرید حضرات سے بول کے دسنا ہے بھائی سائیاں دی محفل جاری ہے سونے دے ککھ بھائی
حضور غوث بھائی دے ملنگ بھائی محمد رمضان فانی اپنی حاضری پیش کر رہے ہیں اونا دے نال نال جناب یوٹیوب چینل دی دنیا دا سب تو بڑا چینل ایس پی گولڈ عرص پاک تے اپنی حاضری پیش کر رہے ہیں اس پروگرام دی مکمل ریکارڈنگ کر رہے ہیں انشاءاللہ ایک ہفتے دے اندر اندر پورے عرص دی ریکارڈنگ یوٹیوب دے ہوئے گی ساڑے کیمرامین بھائی اختر صاحب تشریف لے آئے جناب موسٹ ویلکم بھائی سلطان قومی صاحب انہوں نے بھی شکریہ ادا کرنے ہاں کہ وہ تشریف لے آئے جناب ایس پی گولڈ نے یاد رکھنا دوستو یوٹیوب دا چینل جس تے ساڑے اس عرص دی ریکارڈنگ تسی ویکھ سکتے ہو ایس پی گولڈ بڑا مہربانی پینڈال خالی رکھو جناب بڑی مہربانی